خالق میرا خدائے مالک میرا خدائے خالق میرا خدائے مالک میرا خدائے مشکل دی ہر گھڑی وچ مشکل دی ہر گھڑی وچ مشکل دی ہر گھڑی وچ دکھیاں دا آسرا خالق میرا خدائے مالک میرا خدائے توجہ طلب جملہ میرا ایمان دے میرا عقیدہ ہر ایک جگہ تے ہر دم رہندا او نال میرے ہر ایک جگہ تے ہر دم رہندا او نال میرے سیارات ختم کر کے یارو کر دایو سویرے اللہ میرا میرے ہر اللہ میرا میرے ہر دکھ درد دی دوائے خالق میرا خدائے مالک میرا خدائے اور آتش نو ویکھ کیویں گلزار او بناوے قلنا یا نار کونی بردوں و سلامن علی ابراہیم کا ترجمہ کرتے ہوئے آتش نو ویکھ کیویں گلزار او بناوے فرعون نو ڈبوے تے موسیٰ نو او بچاوے ہر ایک نبی ولی دا ہر ایک نبی ولی دا خود حضرت علی دا جملہ ختم ہوئے دے جیدہ کیتا جیدہ ایمان ہاتھ بلند کر کے کہہ دے سبحانہ توجہ نہ سماعت فرمائیے ہر ایک نبی ولی دا خود حضرت علی دا مشکل کشا خدائے جیدہ جیدہ مشکل کشا رب دی ذات بلند وادنا کہہ دے سبحان اللہ ہر ایک نبی ولی دا ہر ایک نبی ولی دا خود حضرت علی دا مشکل کشا خدائے مشکل کشا خدائے آخری فکرہ رب دا نبی پیارا آقا دیار پیارے رب دا نبی پیارا آقا دیار پیارے دن رات خوش نصیبہ میرے آقا دے سنگ گزارے میرا ایمان سونے دار صحابی سونے دار صحابی بے لوس با وفائے خالق میرا خدائے مالک میرا خدائے مشکل دی ہر گھڑی وچ دکھیاں دا آسرائے جنہوں نبی پاک دی ذات اور بات دے نال پیار محبت ہے جنہوں نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم سن گے ایمان تازہ ہو جاندہ کہہ دے سبحان اللہ بڑا ہی پیارا جملے بڑے پیارے اشعار نے پہلی مرتبہ پڑھنا چاہ رہے ہیں پیار و محبت نہ سبحان اللہ کہہ دیجئے گا ایویں نہیں ہر کوئی دیوانہ نبی دا ایویں نہیں ہر کوئی دیوانہ نبی دا ایویں نہیں ہر کوئی دیوانہ نبی دا جڑا نبی پاک دا دیوانہ ہاتھ بلند کر کے کہہ دے سبحان اللہ ایویں تے ہر کوئی ایویں نہیں ہر کوئی دیوانہ نبی دا ایویں نہیں ہر کوئی دیوانہ نبی دا ہے سب تو سونا
نبی دا گرانا نبی دا آل رسول اور اولاد علی دے نال اسی پیار محبت کردے ہیں جڑے نبی پاک دے اہل بیت نال پیار کردے ہیں کہہ سبحان اللہ ایویں نہیں ہر کوئی دیوانہ نبی دا ایویں نہیں ہر کوئی دیوانہ نبی دا ہے سب تو سونا گرانہ نبی دا گرانہ نبی دا نبی جد جان ہے میری نبی پہچان ہے میری نبی جد جان ہے میری نبی پہچان ہے میری نبی توحید دے دائی نبی توحید پھیلائی نبی توحید دے دائی نبی توحید پھیلائی سونے نبی دی اچھی شان سونے نبی دی بڑی اچھی شان ایویں نہیں ہر کوئی دیوانہ نبی دا ہے سب تو سونا گرانہ نبی دا توجہ طلب جملہ اور نازل جدے تے ہویا قرآن جدا کیتے نبی پاک سینے دے رب نے قرآن نازل کیتے کہتے سبحان اللہ اور نازل جدے تے ہویا قرآن نازل جدے تے ہویا قرآن ملیا سکون تے ٹوٹ گئی تھکانے ٹوٹ گئی تھکانے جنہوں نبی پاک دا ذکر سن کے شان سن کے تھکاوٹ اتر جاندی ہے کہہ سبحان اللہ دیکھو کتنی گرمی ہے تو پھر بھی پسینے نہیں آ رہے ٹھنڈیاں ہوا نبی پاک دی ذات اور شان اور بات سن کے آئیے ایمان تالو ہو جاندے ملیا سکون تے ٹوٹ گئی تھکانے ٹوٹ گئی تھکانے پڑھدا جدوں میں ترانہ نبی دا پڑھدا جدوں میں ترانہ نبی دا ہے سب تو سونا گرانہ نبی دا گرانہ نبی دا آخری فکرہ جنہوں نبی پاک دے صحابہ نہ پیارے کہتے سبحان اللہ نبی پاک نو مننا پے گا تو صدیق اکبر انہوں مننا پے گا افضل البشر بعد الانبیاء صدیق اکبر رضی اللہ تعالیٰ ذات آخری جمرہ صدیق اکبر دی شان بد سونے نبی دا جو پہلا رفیق سونے نبی دا سونے نبی دا جو پہلا رفیق عشق نبی دا پیرے امی کے میرے امی کے اودن ہور کوئی نہیں او ہور کوئی نہیں اودن صدیقے اودن صدیقے آخری فکر ہے بلند والا کہہ سبحان اللہ ازلا تجھے سنل یرانا نبی دا ازلا تجھے سنل یرانا نبی دا ہے سب تو سونا گرانا نبی دا گرانا نبی دا ایویں نہیں ہر کوئی دیوانہ نبی دا ایویں نہیں ہر کوئی دیوانہ نبی دا ہے سب تو سونا گرانا نبی دا